لیکن یہ جڑا ہر جگہ دے اوتے علی دے نعرے جو لگدے ہن پے اے نا دراصل حضرت علی المرتضی شہر خدا کو تہاڈے تے میرے پاک نبی در یتیم نے عطا فرمایا سبحان اللہ سبحان اللہ حضرت علی المرتضی شیر خدا دے متعلق آپ دی عظمت دے متعلق آپ دے رتبے دے متعلق آپ دی شجاعت دے متعلق میں ضرور چند جملے عرض کرے سا آپ دی حکمت دے متعلق بھی میں چند جملے ضرور عرض کرے سا ہن چونکہ گفتگو دی ابتدا ہے بھائی توجہ فرمے تو حضرت علی المرتضی او مبارک ہستی ہے پے جنہ دی تشریف آوری جنہ دی ولادت جنہ دا جمنا بھی اللہ دے گھر دے سبحان اللہ توجہ فرمے تو جنہ دا جمنا بھی اللہ دے گھر جڑے سن دے بیٹھے نو ابو سبحان اللہ سبحان اللہ جنہ دا جمنا بھی اللہ دے گھر دے وچ ہن میں اتے کرنا چاہنا غور فرمے تو ای گال کو میں سا کی اس طریقے دے نال پیش کرے نا اس کائنات وچ الحمدللہ ثم الحمدللہ بے شمار ممالک ہن پے بے شمار ملک ہن پے ہن اگر مسلمان کول پوچھا ونجے عاشق رسول کول پوچھا ونجے کہیں دین دار کول پوچھا ونجے انہ تمام ملکاں دے وچوں سب تو چنگا کیڑا کیڑا سبحان اللہ سبحان اللہ کائنات وچ اس دنیا دے وچ بے شمار ممالک سبحان اللہ کئی ممالک ترقی یافتہ ہیں کئی ترقی پذیر ہیں پے کئی ممالک یقینا اجن تک ترقی دی ہیں ترقی دی تگو داو دے وچ ہیں پے کئی ممالک یقینا اج انہاں دی لٹریسی ریٹ کم ہے کنا ممالک دا لٹریسی ریٹ بھی زیادہ ہے پیا کئی ممالک دے مختلف وجہ تو او مشہور و معروف ہیں پے لیکن اگر مسلمان کو پوچھا ونجے عاشق رسول کو پوچھا ونجے حضور دے دیوانے تے مستانے لانکبال نبی دے در دے نوکر کو پوچھا ونجے انہ تمام ملکاں دے وچوں بہترین ملک کیڑا اگر تو ہری دے میری گال رلے دے وال تے بولے سو سبحان اللہ اگر مومن کو پوچھا ونجے عاشق رسول کو پوچھا ونجے انہ تمام ممالک دے وچوں سب تو بہترین ملک کیڑا ہے پیا وال توجہ فرمے سو مومن آکسی یقیناً تمام ملکاں دے وچوں سعودی عرب بہترین ملک ہے کیونکہ وہ ملک دے ہوتے سارے پاک نبی در یتیم آقا دو عالم شافع محشر دے پاک قدمین مبارک چلن کیونکہ جیڑے ملک دے وچ سارے پاک نبی در یتیم دی ولادت با سعادت جتا تشریف آوری تھئیے مسلمان دے واسطے او بہترین ملک ہے پیا ہن غور فرمے سو اگر سعودی عرب دے متعلق غور و فکر کیتے ونے سعودی عرب رقبے دے حوالے دے نال وسیع و عریض ملک ہے پیا گنجان آبادی ہے پئی او دے وچ مختلف اضلاع بھی ہن پے مختلف صوبے بھی ہن پے لیکن مومن کو پوچھا ونے سعودی عرب دے وچ تے کو کیڑی جگہ پسند سبحان اللہ سبحان اللہ شہر بے شمار ہیں پے ضلع بھی ہیں پے ٹھیک ہے نا ضلع بھی ہیں پے شہر بھی ہیں پے دار الخلافہ بھی ہے پیا مختلف معاملات ہیں پے یقینا اور ہر کو ہر شہر اپنی وجہ تو مشہور و معروف ہے پیا لیکن مومن کو پوچھا منے اگر تمام ملکاں دے وچوں تے کو سعودی عرب چنگا لگدا ہے ول سعودی عرب دے وچوں تے کو کیڑا اچ کیڑی جگہ چنگی لگدی ہے او عرض کرے سی سا کو مکہ تے مدینہ سبحان اللہ جے کو مکہ تے مدینہ نال محبت ہے او تا بولے چا سبحان اللہ سبحان اللہ منو تے کو پوچھا منے بھائی تے کو کیڑے شہر چنگا لگدا ہے انہاں شہراں دے وچوں او آکسی مکہ تے مدینہ او آکسی مکہ تے مدینہ بھی گنجان آبادی ہے اے بھی بہو پھیلا ہویا ہے پیا اگر ایں دے وچ تے کو سب تو کامل ترین جگہ کیڑی چنگی لگدی ہے تیرے واسطے سب تو بہترین تے پاکیزہ تے مقدس جگہ کیڑی ہے والو عرض کرے سی یقینا حرم پاک ہے ول حرم پاک یقینا وسیع حرم پاک ہے حرم پاک دے وچ سب تو بہترین جگہ کیڑی ہے او عرض کرے سی مطاف جتھے اللہ دے گھر دا طواف کے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ملکاں دے وچوں سعودی عرب سعودی عرب دے سعودی عرب دے ملک دے وچوں مکہ تے مدینہ مکہ تے مدینہ دے وچوں بہت ساری جگہ ہیں پیاں بہت سارے مشہور و معروف جگہ ہیں پیاں لیکن مومن دے واسطے حرم پاک کو جو تقدس ہر مومن دی نگاہ دے وچ حرم پاک کو جو تقدس حاصل ہے الحمدللہ ثم الحمدللہ ول حرم پاک میں پھیلا ہوا ہے پیا میں عرض کرنا چاہنا ول حرم پاک دے وچوں سب تو بہترین جگہ مسلمان دے واسطے مسلمان کو کیڑی پسند ہے او جگہ جڑی مطاف ہے پئی جتا تساں تے میں اللہ دے گھر دا طواف کرے دے چے الحمدللہ ثم الحمدللہ جنہاں کو پروردگار نے اپنے گھر دے طواف دی سعادت بخشی ہے او تا بولے چا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
مطاف دی جگہ بل اتو بھی اگر ڈٹھا بنے مطاف دے بعد بھی اگر کوئی کامل ترین جگہ ہے بھائی ول تو مومن آکسی عاشق رسول آکسی غلام مصطفیٰ آکسی ول بیت اللہ شریف اللہ دا گھر ہے پیا ہن میں اپنے ویرا کو عرض کرنا چاہنا اللہ دا گھر دنیا دا سنٹر ہے پیا اے یقیناً اے دنیا دا محور ہے پیا دنیا دا محور ہے دنیا دا سنٹر ہے پیا اللہ دا گھر تمام دنیا اللہ دے پاک گھر دی طرف سجے پاسے بھی برابر دنیا ہے بھائی کھبے پاسے بھی برابر دنیا ہے آگے دے پیچھے یعنی شرکن مشرکن اگر ایویں ہی شمالن دے جنوبن اللہ دے پاک محبوب دے غلامو تولی میں مختلف جگہ ہے بھائی مختلف ممالک ہیں پے ہن یقیناً اللہ دا گھر محور ہے بیت اللہ شریف ہے اور حضور دا غلام جنہ دی آمد بھی اللہ دے گھر دے وچ سبحان اللہ جس مبارک معتبر دا میں ذکر سنانا چاہنا غور فرمائیو وہ متین بھی ہے امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائی بے توجہ فرمائیو میں عرض کرنا چاہنا امین ہے متین ہے حسین ہے ذہین ہے امین ہے متین ہے حسین ہے ذہین ہے کتاب و عشق کی کیفیت کی آیا مبین ہے وہ پیکر جمال ہے وہ مرکز کمال ہے جلال ذل جلال ہے قرار بے قرار سبحان اللہ حضرت علی المرتضی شیر خدا دیکھو جنہ دی آمد بھی رب دے گھر دے وچ سبحان اللہ انہاں دا مرتبہ کس انداز وچ بیان کراں توجہ فرمائے تو جنہ دی آمد بھی رب دے گھر دے وچ ہوے ہن غور فرمائے تو حضور پر نور لانی پال نبی درج یتیم دی چچی صاحبہ یقینا حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالی حضرت بی بی فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ اللہ دے گھر دا طواف کرے دے پین اللہ دے گھر دا طواف کرے دے پین جبرے طواف دے یقینا 7 چکر ہوندے پے طواف دے جبرے چوتھے چکر تے ہیں ول اپنے گھر والے کو حضرت ابو طالب کو فرمائے ذکر کرے دے ہیں پے میرے پیٹ دے وچ تکلیف محسوس تھی دی پئی ہے ایویں محسوس تھیندا ہے میں گزر دے زہر شروع تھی گیا ہے ہن توجہ فرمائے تو حضرت ابو طالب چونکہ اللہ دے گھر دے متولی سبحان اللہ جی میں نا کئی لوگ ہوندن او ایک مسجد دے متولی ہوندن کئی لوگ ہوندن او یقینا اپنا خانقاہ دے متولی ہوندن محتمم ہوندن حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ اللہ دے گھر دے متولی سبحان اللہ اللہ دے گھر دے متولی توجہ فرمائیں اللہ دے گھر دے متولی اپ دی ازواج محترمہ عرض کریں دین کہ بھائی میں کو ایویں درد زہ دی تکلیف ہے ول حضور پر نور لانی پال نبی درج یتیم شفیع المذنبین دے غلامو ول یقینا حدیث مبارکہ دے ذکر موجود ہے حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ فرمائے دے ہیں پے اللہ دے گھر دے وچ اللہ تعالی دا رزق اللہ دے حوالے ول حضور پر نور لانی پال نبی دی پاک چچی صاحبہ جے پیٹ مبارک اللہ تعالی دے گھر دی دیوار دے نال لیندے جو ہیں پے ول اللہ تعالی دا گھر ایویں شک تھی ویندا ہے او یقینا جگہ پھٹ ویندی ہے پے ول حضور پر نور دی پھپھی چچی صاحبہ حضرت علی المرتضی شیر خدا دی والدہ محترمہ اللہ دے گھر دے وچ ہیں پے ول یقینا جیڑی جگہ تو اللہ دا گھر شک جو تھیندا ہے پیا جیڑی جگہ تو او یقینا داخل جو تھیندے پے دوبارہ او جگہ او میں بالکل او میں جگہ پہلے دی کار بھی تھی ویندی ہے توجہ فرمائے تو درد زہ دی تکلیف تھئی ہے اللہ دے گھر دے وچ حضرت علی المرتضی شیر خدا دی تشریف آوری سبحان اللہ کیا بات حضرت علی المرتضی شیر خدا دی تشریف آوری اللہ دے گھر دے وچ ہن غور فرمائے تو مختلف ذکر موجود ہیں مختلف احادیث مبارکہ دے وچ مختلف با اختلاف روایت موجود ہیں بھائیاں امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائے ہوئے پر سارے پاک نبی درج یتیم جے ویلے اپنی چچی صاحبہ اپنی والدہ صاحبہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا کول آئے نا مبارک دی خاطر معرض کریں دے مبارک ہوے پروردگار نے تو لال عطا فرمایا لخت جگر عطا فرمایا آپ فرمائیں الحمدللہ ثم الحمدللہ مولا دا احسان عظیم ہے مولا دا فضل ہے مولا دا کرم ہے خوبصورت نین تے نقشہ آلا خوبصورت نین تے نقوش آلا اللہ پاک نے لال عطا فرمایا لیکن اے محمد صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم میرا لخت جگر میرا نور نظر اے اکھ نہیں چمکیندا پیا بل سارے پاک نبی درج یتیم شفیع المذنبین
پیر اے بھی مختلف مختلف حدیث دے وچ اختلاف موجود ہے پیا آقا دو عالم شافع محشر لادی پال نبی در یتیم نے حضرت علی المرتضی شیر خدا کو اپنی گود مبارک دے وچ گھنتے آقا دو عالم شافع محشر دے آقا دو عالم شافع محشر نے اپنا لباب دہن حضرت علی المرتضی شیر خدا دے حق مبارک دے لایا جو ہے ول اللہ تعالی دے پاک نبی دے ویر نے حق کھولی جو ہے اور توجہ فرمائے جو جنہ دی آمد رب دے گھر دے وچ ہوے لیکن جے ویلے حق جو کھولن سامنے چہرہ مصطفی سبحان اللہ میرے گھر زچکی دا معاملہ ہوئے دیاب تو شہر آیا ویندے چھوٹے شہر تو بڑے شہر گھن ویندے جڑے امیر و کبیر لوگ ہیں والو ایک ملک تو دوجے ملک سفر کر رہے کہ جیڑے ملک دے وچ نا بچے دی پیدائش تھی وے او ملک دی کو نیشنلٹی مل ویندی سبحان سبحان اللہ او ملک دا باشندہ بن ویندا جیڑے ملک دے وچ ہوندی پیدائش تھی وے لوگ سچا تھا بیٹا نیشنلٹی دی خاطر لوگ وے ملک وچ شفٹ تھی ویندے وے اتھوں اے جائے اپنے بچے دی پیدائش معاملات کریندے ہن میں عرض کرنا چاہنا اگر کہیں دی نیشنلٹی پاکستان ہوے کہیں دی نیشنلٹی امریکن ہوے کہیں دی نیشنلٹی ہندوستان دی ہوے کہیں دی نیشنلٹی افغانستان دی ہوے کہیں دی نیشنلٹی انگلستان دی ہوے لیکن قربان تھی وہاں حضرت علی اور مرتضی شیر خدا او مبارک تے مقدس ہستی ہن پے جڑے رب دے گھر دے وچ تشریف فرماتے ہیں ول میں کیوں نہ کہ جنہ دی نیشنلٹی وی رب دا گھر اے سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ حضور اللہ پاک نبی دے غلام تشریف فرمائے اس کائنات وچ بہت سارے نواب لٹھے سے بہت سارے ہستیاں لٹھے سے بہت سارے لوگ ہیں پے بہت سارے لوگ ہیں جنہاں کو یقینا انہاں کو اپنی فیصلے دے تے مان ہے پیا بہت سارے لوگ ہیں پے انہاں کو اپنی حکمت تے مان ہے پیا بہت سارے لوگ ہیں انہاں کو اپنے شعور تے دانش تے مان ہے لیکن میں عرض کرنا چاہنا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی ہیں اپ فرمائے ہیں پے امام الانبیاء تاجدار مدینہ دا فرمان ہے اس کائنات دے وچ حکمت دے 10 درجے بندیاں کیتیاں گئیاں حکمت دے 10 درجے بندیاں کیتیاں گئیاں توجہ فرمائیو حضرت علی المرتضی شیر خدا کو اللہ کریم نے 9 درجے حکمت دے عطا فرمائے ہیں پے ایک حکمت دا درجہ پوری کائنات وچ ونڈا چھوڑا سبحان اللہ حکمت دے 10 درجے بندیاں توجہ فرمائیو حکمت دے 10 درجے بندیاں ہیں پیاں انہاں 10 دے وچوں حضرت علی المرتضی شیر خدا کو 9 درجے عطا کیتے گئے 9 درجے عطا کیتے گئے ایک درجہ پوری کائنات وچ ونڈا دتا گیا ہے عزیزان گرامی والے اس دے متعلق سارے پاک نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دا فرمان عالی شان ہے اپ فرمائیں اے علی میں حکمت دا گھر ہاں تسا حکمت دے گھر دا دروازہ سبحان اے علی میں حکمت دا گھر ہاں توجہ فرمائیو اے علی میں حکمت دا گھر ہاں تسا حکمت دے گھر دے دروازہ ہی وے اپنے دوستاں کو عرض کرنا چاہنا حضرت علی المرتضی شیر خدا دی شان اس انداز دے وچ بھی دسے سا اللہ دے پاک محبوب در یتیم عظمت والے رتبے والے شان والے نبی آ فرمے دے ہن پے جڑے میں محمد دے نال محبت کرنا چاہندن او میرے علی دے نال محبت جڑے حضور دے نال محبت کرن نوں محبت دی پہچان کیا ہے واہ واہ حضرت گرامی امام الانبیاء تاجدار مدینہ دے غلامو ول اس خوبصورت محفل دے وچ میں اے وی عرض کرے سچا اے اللہ پاک دے محبوب دا فرمان ہے حدیث مبارکہ دے راوی حضرت سہیل بن سعد رضی اللہ تعالی عنہ فرمیندے ہیں پے اللہ دے پاک حبیب در یتیم شفیع المذنبین اعلان فرمیندے کہ اے خیبر دا جھنڈا میں اوکو عطا کرے سا توجہ فرمائیو اے خیبر دا جھنڈا میں اوکو عطا کرے سا حضرت سہیل بن سعد رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی ہیں اے خیبر دا جھنڈا میں اوکو عطا کرے سا جین دے نال رب بھی محبت کریندا ہو سی تے رب دا پاک رسول بھی محبت سبحان اللہ بے شک کیا بات ہے توجہ فرمائیو سبحان اللہ امام الانبیاء تاجدار مدینہ فرمائیں
حضرت زہیل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے مبارکہ دے راوی ہیں. آپ فرمیندن لاجپال نے فرمایا ہے کہ خیبر دا جھنڈا، کامیابی دا جھنڈا، فتح دا جھنڈا میں اکو عطا کرے سا جہن دے نال رب بھی محبت کرے دا ہوتی تے رب دا رسول بھی محبت کرے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. آپ فرمیندن صحابہ نے پوری رات کشمکش وچ گزاری ہے، سبحان، بے قراری دے وچ گزاری ہے کہ خوش قسمت کیڑا ہو سی جن دے نال رب بھی محبت کریں دے تے رب دا رسول بھی محبت کرے. سبحان اللہ. وہ خوش قسمت کیڑے ہیں جن دے نال، ہن توجہ فرمائے سو، جن دے نال رب بھی محبت کرے تے رب دا رسول بھی محبت کرے. اے قرا فال کہندا نکل سی، اے درا امتیاز کہ کو حاصل ہو سی، بل توجہ فرمائے سو، سارے پاک نبی درا یتیم صبح صبح یقینا صحابہ کول حضرت علی المرتضی شیر خدا دے متعلق دریافت کرے دے ہن پے پوچھنا کرے دے میرا علی کے تھکے تھکے. سبحان اللہ. اللہ دے پاک ابھی فرمیندے میرا علی کتے، توجہ فرمائے سو، میرا علی کتے. والا تب صحابہ عرض کریں دن یا رسول اللہ، یا حبیب، یا حبیب اللہ، حضرت علی المرتضی شیر خدا اپنے گھر دے وچ ہن پے، امام الانبیاء تاجدار مدینہ فرمیندے انہاں کو بلوایا ونے، صحابہ عرض کریں دن یا رسول اللہ، انہاں دی اکھ دے وچ درد دی شکایت ہے بھائی، اللہ دے پاک حبیب دے حکم دے مطابق جے انہاں کو صدا ویندا ہے، حضرت علی المرتضی شیر خدا حضور دی بارگاہ دے وچ حاضر خدمت جو تھیندے ہن پے. سارے پاک نبی درہ یتیم شفیع المذنبین رحمت للعالمین صحابہ دی موجودگی دے وچ حضرت علی المرتضی شیر خدا دے اک مبارک دے اُتے لباب تین لے دے جو ہے نا، ول آپ دی اک دا درد بھی غائب دی. سبحان اللہ سبحان اللہ. علی المرتضی شیر خدا فرمائیں جبری حضور لاجپال نے میری اک تے مبارک دے اُتے لباب تین لایا جو ہے نا، ول میں کو پتہ نہیں کہ درد ہئی کتھاں. سبحان حضرت علی المرتضی شیر خدا دی اک مبارک دے اُتے لباب دہن لیندے جو ہیں نا، لباب دہن لیندے ہیں پے اک دا درد ختم تھی ویندے، ول آکے دو عالم شافع میجر تمام صحابہ دی موجودگی دے وچ، تمام صحابہ دی موجودگی دے وچ حضرت علی المرتضی شیر خدا کو یقینا حضرت علی المرتضی شیر خدا کو خیبر دا جھنڈا عطا فرماتے، انہاں دی کنڈ تھپے نہن پے، ول فرمیندے ہیں اے علی ونو تسا کامیاب تے سرفراز تھی بیسو. ہن غور فرمیسو جبری اللہ دا شیر اسد اللہ، اسد اللہ حیدر اقرار حضرت علی المرتضی شیر خدا حضور دے حکم دے مطابق خیبر دا جھنڈا گھنتے خیبر دے میدان وچ پہنچے جو ہیں، خیبر دے قلعے دے وچ پہنچے جو ہیں پے، توجہ فرمائیو اس وقت تک واپس نہیں آئے جب تک خیبر دے وچ مشرکین کو تیز تے نیس نہیں کر دے. سبحان اللہ. حیدری علی، حیدری علی، استانہ علی ابی جگی شریف، زندہ باد. سبحان اللہ کیا بات. حیدر، حضور پر نور دے ویر حضرت علی المرتضی شیر خدا دا ایک لقب حیدر، حیدر دا معنی ہے بہادر، سانپ کو چیرن تے پھڑن والا. سارے پاک نبی درے یتیم توجہ فرمائے سو، ای جڑی حیدر لقب ہے پیا ایدی وجہ تسمیہ کیا ہے، غور فرمائے سو، حضرت علی المرتضی شیر خدا ترائے ماہ دے ہن. سبحان اللہ. حضرت علی المرتضی شیر خدا ترائے ماہ دے ہن پینگے دے وچ موجود ہن پے، ترائے ماہ دے ہن پینگے دے وچ موجود ہن پے، آپ نا ایک نا گاندا ہے ایک سب پاندا ہے، غور فرمائے سو، حضرت علی المرتضی شیر خدا نے اس نانگ دے منہ دے وچ ہاتھ پا دے نا، او نانگ کو چیر تے پھاڑ چھو. سبحان اللہ. توجہ فرمائے سو، یہ حیدر لقب، حیدر لقب ملا کتھوں، توجہ فرمائے سو، حیدر لقب ملا کتھوں، ایدی وجہ کیا ہے، وجہ تسمیہ کیا ہے، حضرت علی المرتضی شیر خدا ترائے ماہ دے ہن پے، آپ پینگے دے وچ جھول دے پے، ایک نان گاندا ہے ایک سب پاندا ہے، حضرت علی المرتضی شیر خدا اس نانگ کو اس نانگ دے منہ دے وچ ہاتھ پا تے او کو چیر تے پھاڑ چھوڑیندے، جے ویلے اے ماجرا حضرت حضور پر نور دی پھپھی چچی صاحبہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا دے دے جو ہے نا، آپ ہی میں بہادری حضرت علی المرتضی شیر خدا دی بہادری دے متعلق ایویں خوش و خرم تھی گئے، ایویں فرمایا عربی زبان دے وچ سانپ کو مارن والے کو اکھا ویندا حیا. سبحان اللہ.
سبحان زبان سام کو میں خوشی دے وچ جے خوشی دے الفاظ ہو نا خوشی دے الفاظ ہو میں جے میں تو سا تے میں کوئی خوشی ہوے اسا سبحان اللہ پڑھ دے تے یا سبحان اللہ کہ خوشی دے کو ماشاءاللہ پڑھ دے تے کئی لوکاں دی مختلف میں خیال ہوندا کہ عربی زبان دے وچ کوئی خوشی دی گال ہوے نا اچانک منہ تو نکلدا ہائی یا حضور پر نور دی چچی صاحبہ حضرت علی المرتضی شیر خدا دی والدہ محترمہ دی زبان حق دستو آپ بھی خوشی تو اچھل پے فرمایا ہن حیا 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 در عربی زبان دا لفظ حیا غور فرمے تو اے فارسی زبان دے لفظ دریدن تو در مشہور ہے پیا عربی زبان دے وچ اگر کوئی خوشی ہووے یا گھبراہٹ ہووے ای موقع تے جڑا بے اختیار زبان تو نکل ونجے او کو آکھا ویندا ہے در او کو آکھا ویندا ہے در حیدر تے میں نہیں ہے جڑا سانپ کو چیرن والا ہووے سانپ کو پھاڑن والا ہووے ول توجہ فرمے تو حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار دی بہادری دا تذکرہ بے سنداد دے ویلے سنانا چاہنا جے ویلے جنگ بدر دے وچ 313 صحابی امام الانبیاء تاجدار مدینہ دی زیر نگرانی آپ دی رہنمائی دے وچ بدر دے مقام دے اوتے تشریف فرما تہن پے 313 صحابیاں نے 313 صحابی حضور دی قیادت دے وچ ہن پے یقینا اللہ تعالی دی خاص فضل دے نال بہت سارے لشکر کو تیز تے نیاز کر چھوڑائی نے ول 70 مشرکین کو 70 کافراں کو نیست و نبود کیتا گئی ہے 70 کافراں کو یقینا انہاں کو کیفر کردار تک پہنچایا گیا ہے بدر دے مقام دے اوتے ہن میں اپنے ویراں کو عرض کرنا چاہنا حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار دی جرات بہادری دے متعلق نہ چاہنا چاہنا 70 جو یقینا مشرکین شہید کیتے گئے انہاں دے وچوں بہترین مشرکوں کو حضرت علی المرتضی شیر خدا نے واہ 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 سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حیدری استانہ علی پیر جگی شریف سبحان اللہ کیا بات بدر دے مقام دے 313 گنے پونے 313 اشخاص ہیں حضور دے نوکر حضور دے جانصار 313 لڑن والے ہیں توجہ فرمائیو مشرکین نال 313 لڑن والے ہیں 313 نے 70 کو 70 مشرکین کو شہید کیتا ہے 70 مشرکین کو نیست و نبود کیتا ہے 70 کافروں کو کیفر کردار تک پہنچایا ہے ول حضرت علی المرتضی شیر خدا جرے سانپ دے منہ دے وچ 3 سال 3 ماہ دا بچہ جس نے سانپ دے منہ دے وچ ہاتھ پاتے سانپ کو یعنی نان کو بھی ایویں چیز تے پھاڑ تے رکھ لیتا ہے بدر دے مقام دے وچوں 70 دے وچوں بہترین لوگوں کو بہترین مشرکین کو حضرت علی المرتضی شیر خدا نے جہنم واسطے یقینا آپ دا ذکر مبارک قرآن مجید فرقان حمید دے وچ نا حضرت علی المرتضی شیر خدا دے حق دے وچ 18 آیات موجود ہیں سبحان اللہ 18 دفعہ توجہ فرمائیں سبحان اللہ 18 دفعہ 18 دفعہ لہرائے افضال کل کتاب دے وچ حضرت علی المرتضی شیر خدا دا ذکر موجود ہے سبحان اللہ عزیزان گرامی اول دیکھو تا صحیح جنہاں دا ذکر قرآن دے وچ موجود ہوئے جڑا کل ایمان ہومن وجہ ایمان ہومن جڑے مومن دی معراج ہومن لالی پال نبی درے جتیم دی شمشیر ہومن لالی پال دے وزیر ہومن لالی پال دے ویر ہومن مومنہ دے پیر سبحان اللہ عزیزان گرامی اول میں کیوں نہ آکھاں لالی پال نبی درے جتیم دا غلام ہو ان کائنات وچ بہت سارے نواب ہیں نواب دھرتی تے سہ پہ حسین علی دے ورگا نواب سبحان اللہ نواب دھرتی تے سہ پہ حسین نواب دھرتی تے سہ پہ حسین علی دے ورگا نواب کوئی نہیں علی ولی دی فضیلتاں دا درائن وچ کوئی حساب کوئی نہیں واہ واہ اے گناہ اے حاضری اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے اللہ پاک تو ہڈی تے میری اس خوبصورت بزم دے وچ آونا ذکر کرنا اس پر نور محفل دے وچ دا اے تمام انتظام کرنا اپنی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرماتے تو ہڈے تے میرے واسطے ذریعہ بخشش تے ذریعہ نجات فرماوے غما علینا الا البلاغ المبین